فیصلہ، پھر جڑا ہوراں دی سندا بالکل پٹھا۔ کسے ہور دی گل نہیں، حضرت عمر رضی اللہ تعالیٰ دے پوتیاں دی گل۔ بیٹھے پوتے سالم بن عبداللہ بن عمر، ہنوں دے باپ اور دادا دونوں، یعنی عبداللہ بن عمر بھی حضرت عمر بھی دونوں آندے سی کہ جدوں آدمی کنکریاں مار لوے نا تے قربانی لوے کر، ساری پابندیاں احرام دیاں ختم ہو جاندیاں، مگر جنہ چر وہ طواف زیارت نہ مکے کرے، نہ بیوی حلال ہوندی ہے تے نہ خوشبو حلال ہوندی۔ بیوی دی گل تے ساری امت مندی سی، مگر آندے خوشبو بھی نہیں لگا سکتا، ناوے تووے کپڑے بدلے، خوشبو ادوں لاؤ گا جدوں جا کے طواف زیارت کرے۔ تو سالم پوچھدے لاگ گئی، پیو بھی بیٹھا سی عبداللہ بن، انہوں نے سناؤن لئی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے پوچھا، اماں جدوں آدمی کنکریاں مار لوے، قربانی کر لوے، سر منڈا دے، خوشبو دا کیویں؟ اماں نے آکھیا طواف زیارت تو پہلاں خوشبو حلال، صرف عورت نہیں حلال، خوشبو حلال۔ میں خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں احرام بدھا ادوں بھی لائی ہے تے مکے جان تو پہلاں بھی لائی، طواف زیارت تو پہلاں۔ انہوں نے آکھیا ابا جی سن دے جی اماں کی کہندی؟ ابا بول نہیں سکیا پھر عبداللہ بن عمر، کہدا جواب دینا؟ رسول اللہ دی گل دے سامنے چوں کرن دی کوئی گنجائش ہے؟ اس ویلے سالم نے آکھیا پوتے نے اے وہ جرم ہے جے تو اسی ساری دنیا دے نزدیک معتوب ہیں، سارے بکی جاندے اے امامہ دا ادب نہیں کرو، سارے تو وڈا امامہ دا ادب کون کرنا؟ تسی ایک امام منیا، اسی سارے نوں مننے کہ سارے ساڈے امام ہیں، انہاں سارے دی گل ویکھاں گے، جہڑی سونی ہوگی لے لیں ساڈے سارے، تسی تے ایک دے مگر لگے جے باقیاں نوں اشوت سمجھا، مگر اسی ترتیب نہیں توڑنی۔ اس ویلے سالم نے کیا ٹھیک ہے، میرے ابا جی بھی فتویٰ دیندے، میرے دادا بھی دیندے، السنت حق یتبع، رسول اللہ دی سنت اس لائق ہے کہ آدمی دی